اندازہ ایہنوں بناؤ تے اس طرح کر کے ایہنوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیلیو تے سجنو، جیہڑے دوست ایہہ آکھدے نیں کہ جناب میری بڑے بڑے اسیں حربے استعمال کیتے نیں تے نہ جگر دی گرمی ختم ہوندی اے، نہ معدے دی گرمی ختم ہوندی اے، بڑے پرابلم نیں، بڑے مسائل نیں۔ اوہناں دوستاں دے واسطے جیہڑے آکھدے نیں جی گرمی بڑی اے مثانے دی، جگر دی، معدے دی، تے اوہناں واسطے بڑا اک خاص قسم دا جناب میری اسیں تحفہ پیش کر رہے آں۔ ایہہ دیکھ رہے او شربت الائچی، ٹھیک اے جی، ایہہ الائچی دا شربت اے۔ تسیں الائچی دا شربت لینا اے، اس طرح شربت لے کے تے جناب اوہدے اندر تسیں شامل کرنا اے بلنگو، تخم ملنگا جیہنوں کہندے آں، ٹھیک اے۔ ایہہ تخم ملنگا ایہدے اندر اسیں شامل کر لیا۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ بلنگو، ٹھیک اے، تخم ملنگا آ گیا۔ ایہہ شامل کرو۔ شامل کرن توں بعد فیر جناب تہانوں نظر آ رہی اے گوند کتیرا، ایہہ لے لو، ایہنوں تھوڑی دیر پہلے بھیوں دیو تے شربت دے اندر کر دیو اس طرح ایڈ۔ ایڈ کر کے اس طرح ایہنوں شامل کر کے چنگی طرح دیکھ رہے او، ایہنوں جناب میری سویرے اٹھ کے نہار منہ دو توں تن گلاس جیہڑا نا اوہ تسیں پیو تے انشاءاللہ تعالیٰ معدے تے جگر دی تے مثانے دی گرمی جاندی وی نہیں لبھے گی، طبیعت پھلاں وانگوں کھلے گی۔ تے گرمی آن توں پہلے پہلے اپنے معدے تے جگر نوں کر لو ٹھیک۔ فیر تہاڈے ویر نے تہانوں بڑیاں بڑیاں اچھیاں ایسیاں چیزاں طاقت دیاں دینیاں نیں، لیکن اوہدے واسطے تہاڈے پہلے معدہ تے تہاڈا جگر ٹھیک ہونا چاہیدا اے۔